ماں سجدے جرو کے کہنے لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے، اج ماں دی عزت رہ جائے، اج میرے پتر دا کدھر دل نہ ٹوٹ جائے، اج ماں دی اللہ جا رکھنی آنی۔ اماں نے سجدے جرو رو کے عرض کی یا اللہ اج شکر نہ ملی فرید دا دل ٹوٹ جائے گا، میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے۔ ادھر فرید نے مسلح چکیا تے ویکھیا مسلح دے نیچے شکر دا دریا پہ چل جائے۔ اماں دے کے آکھیا اماں جی آ کی ہے، اماں دوڑ کے آگے ویکھیا سینے لا کے فرما دیا فریدا اگے میں رکھ دی رہی ہاں اج نہ رکھی۔ میں چھوٹے چھوٹے مرتبے نہیں، میں بڑے مرتبے دی گل کرنا کہ جنہوں جڑا مقام ملے ماں دی دعا نال ملے، ادھے میں دلائل رکھنا۔ بخارا شہر ہے تے ایک نوجوان بچی دی شادی ہو گئی۔ ہر عورت دی طرف سے بچی نے بھی دعا کی تھی کہ یا اللہ میں نو پتر دے گا تے میں دا نام محمد رکھا گی۔ ایسی کملی والے دی دیوانی ہے کہ عرض کر دیئے پتر دے گا تو دا نام محمد رکھا گی تے تیرے محمد دین دا عالم بناوا گی۔ تسی بھی اپنی اولاد لی نیتاں چنگیاں رکھیا کرو۔ آتے سوچ دیو میں پتر نو ڈاکٹر بنانا ہے، انجینئر بنانا ہے، پائلٹ بنانا ہے، آپ بھی سوچیا کرو میں پتر نو حافظ قرآن بنانا ہے، عالم دین بنانا ہے۔ وہ بڑے یا نہ بڑے تو انہوں نیت دا ثواب تے ملے گا نا، نیت تے چنگی رکھو اولاد واسطے۔ وہ ماں نے عرض کی تھی یا اللہ میں منت بننی ہے پتر دے میں گا تے محمد نہ رکھاں گی تے عالم بناواں گی۔ اللہ سونا جب پتر عطا کیتا ماں بڑے چاونل پہ پالے، پر اس دن تے ماں دا کلیجہ کم گیا جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے۔ ماں نے غور کیتا تے پتر دیاں اکھیاں تے ہیں پر نور کوئی نہیں، پتر پیداشی نبی نہیں۔ ماں دے رو پہ ہی تے کلیجہ کم گیا تے دوڑ کے جا کے کمرے چ مصلی بچھا لیا۔ مصلی بچھا کے کہنے لگی یا اللہ میں ویدانی سی منگیا، عرض کر دیئے ربا میں تے منگیا سی پتر دے میں گا نبی دے دین دا عالم بناواں گی۔ کہنے لگی یا اللہ اے دی آنکھاں چ نور کوئی نہیں، ساری زندگی لوگاں دا محتاج رہے گا۔ سجدے چ کہنے لگی را اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے پتر دی آنکھاں دا نور دے دے۔ روندیاں روندیاں ماں دی سجدے جی اکھ لگ گئی۔ ایک سونا جا بابا خواب دے اندر آیا، فرمایا بیٹی سر چک لے، اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیندائی۔ ماں نے اٹھ کے ویکھیا پتر دی آنکھاں دا نور واپس آ گیا۔ اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی۔ پتہ چلے پتہ چلے پاویں ہوئے محدثین دا امام غوث پاک او بابا جی نے جنہ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے۔ غوث پاک فرماتے نے 15 سال میں ہر رات ایک پیر تے کھلو کے پورا قرآن پڑھے ہے۔ 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے ایک قرآن پڑھے ہے۔ پر جدو پوچھے آگیا غوث پاک کے مقام کتھو لے جے کہ بابا جی نے 15 سالان دا ذکر نہیں کیتا، 40 سال دے وضو دی گل نہیں کیتی۔ پوچھے آگیا حضور مقام کتھو لے؟ فرمایا امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا، اللہ منو غوث پاک بنا دیتا ہے۔ اے ہون پہ نعرہ لگتا سی اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید۔ اے زمانے چے اینے ولی نے تے نعرے فرید دے کیوں لگ دے نے؟ اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید، اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید، حق فرید۔ کیوں کی وجہ اے سارے نوجوان کیوں حق فرید دے نعرے اینے ولی نے زمانے چے نعرے فرید دے کیوں وجہ کیے؟ جاؤ آج بھی جا کے بابے فرید دی قبر تے بیٹھ کو پوچھے بابا جی
یہ فرید فرید کے پہ ہوندی ہے تے اج بھی قبر چو آواز آوے کہ بھلا ہوئے ماں دا، بھلا ہوئے ماں دا. تو سے پوچھو گیا سی صاحب کی میں اس ماں دا بھالا نہ ہوئے جنہیں بچپن چاکھے سی فرید پتر نماز پڑھیا کر. امی کی ملے گا؟ آکھے شکر. کیونکہ شکر پسند سی، اینی پسند ہے کہ آج بھی جڑا بابے نو ملن جاوے بابا نو شکر دے کے بھیج دا. حضرت عبداللہ بن مسعود نبی پاک دے صحابی صاحب تے انہوں نے شکر بڑی پسند سی. آپ بھی شکر کھاندے سن تے جڑا ملن ہوندہ سی انہوں بھی شکر ہی کھلاندے سن. بابا فرید نے شکر پسند تھے، آج بھی پسند ہے. بابا شکر دے لنگر آج بھی بن دے. ماں نے آکھیا نماز پڑھیا کر. اذان ہوئی تھی، آکھیا امی نماز پڑھیے. امی نے فرمایا پتر تو وضو کرتے میں مصلی بچھاواں. ماں نے شکر دی پوڑی بنا کے نا مصلی دے نیچے رکھ دیتی. سلام پھیریا تے آکھیا امی شکر تے نہیں ملی. آکھیا پتر شکر مصلی دے نیچے ہوندی ہے جدو نماز پڑھیے. مصلی چکیا تے شکر نکلی، کھادی لطف آیا. اگلی اذان ہوئی تے آکھیا امی نماز پڑھیے. امی فرمایا تو وضو کرتے میں مصلی بچھاواں. ماں نے پھر شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھی. نماز پڑھ کے مصلی اٹھایا، شکر ملی، کھادی لطف آیا. لو بھائی اس ماں دی عظمتاں نو کروڑاں تے لکھاں تے بے شمار سلام. او جن نے شکر کھلا کھلا کے پتر نمازی بنا لیا. جدو فرید نمازی بن کے ماں بڑی راضی. ایک دن باہروں ہی نا کھیل کے آئے تے آپ ہی مصلی بچھا کے تے نماز دی نیت کرن لگے. ماں وے کے فرما دی وے فریدہ وے پتر وضو تے کر لے. عرض کی تھی امی وضو جب باہروں کر کے آیا. اتنا کہہ کے فرید نے آپ ہی مصلی بچھایا تے آپ ہی نیت کر لی. ادھر فرید مصلی تے ادھر کمرے چ ماں نے بھی مصلی بچھا لیا. ماں سجدے چ رو کے کہن لگی یا اللہ جو ماں دی عزت رہ جائے، اج ماں دی عزت رہ جائے، اج میرے پتر دا کدھر دل نہ ٹوٹ جائے. اج ماں دی اللہ جا رکھنی آنی. اماں نے سجدے چ رو رو کے عرض کی تھی یا اللہ اج شکر نہ ملی فرید دا دل ٹوٹ جائے گا. میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے. ادھر فرید نے مصلی چکیا تے ویکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل رہا ہے. آواز دے کے آکھیا اماں جی آ کی ہے. اماں دوڑ کے آگے ویکھیا سینے لا کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اج او نہ رکھی. جنہوں سمجھ آئی وہ بولے سبحان اللہ. ہون بولو سبحان اللہ. بھائی ہاتھ چوکھے بولو میں نے پتہ لگے سرکار دے جوندے جاگ دے دیوانے. جنہوں اپنی امی نال پیارے ہو بولے سبحان اللہ. یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو آج تو بعد امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. کیونکہ امی نو تے جی کہن دا رواج ہی نہیں نہ رہا ہے نا. ہون تے بس جیاں نو جی کہیں دے پر او بولے جڑا امی نو بھی جی کہہ کے بلانا ہے، ابو نو بھی جی کہہ کے بلانا ہے. یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 ویلے دا باو جماعت نمازی ہو جاوے. جڑا اس تو اچھا بولے انہی دیر نیندی نہ آوے جب تک محمد عربی تے درود نہ پڑھ لیا کرے. جڑا اس تو اچھا بولے با وضو رات نو سویا کرے. جڑا اس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ سارے گناہ ہی معاف فرما دے. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. لو بھائی اللہ یا رسول اللہ. ہلو بسم اللہ. حق فرید یا فرید حق فرید یا ماما والے ہو مرتبہ جنوں ملے ماں دی دعا نال ملے. پاویں پچھلیاں قوماں دا ولی ہوئے تے پاویں اس قوم تے امت دا ولی ہوئے. نبی پاک میں راج کر کے آئے تھے حضور نے نا میرے بل ویکھے صحابی والے اشارہ کر کے فرمایا او نعمان بن حارثہ بیٹھا ہے نا. حضور فرمایا جدوں میں جنت دے سامنے گزریا تے یہ جنت چ بیٹھ کے قرآن پہ پڑھدا سی. حالات جنت چ قرآن کوئی نہیں، نہ تے نماز نہ روزہ نہ حج نہ زکات نہ صالح اعمال. کیوں؟ جنت عملاں دی جگہ نہیں، جنت عملاں دی جزا ہے.
تے کوئی نماز روزہ حج نہیں کوئی عمل نہیں، پر حضور نے فرمایا نعمان بن حارثہ میرا صحابی ایک جنت وچ بیٹھ کے قرآن پہ پڑھے تے دی آواز جنت تو باہر پئی آوے، حضور فرماتے نے میں چھاتی پا کے ویکھیا تے اے پیر قرآن پڑھے۔ صحابہ عرض کیتی یا رسول اللہ نماز کٹھے ہی تواڈے پیچھے پڑھنے ہاں، روزے بھی کٹھے ہی رکھنے ہاں، حج بھی تواڈے نال ہی کیتا، زکاتاں بھی دینے ہاں تے سارا کچھ تے کٹھے کرنے ہاں، تے اینوں اے مرتبے کیویں ملے؟ فرمایا سارا کچھ تواڈے نال ہی کردا پر ماں دی خدمت ذرا بہتی کردا مرتبے ماں دی دعا نہ جنوں بھی میں کسے دی تاریخ کھول کے ویکھ لو، میں ایک ایک ولی دی سیرت عرض کرنا میں ڈھیر لگا دے الحمدللہ دلائل دے۔ ساڑھے نقشبندیاں دے پیشوا تے عظیم اور ولی اللہ حضرت سلطان العارفین حضور خواجہ خواجگاہ حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ۔ عمر مبارک کوئی 4.25 سال، اے او بابا ہے ایک دن مریدہ جب بیٹھے تے وجدانی کیفیت بنی تے اکھا چو خون نکل آیا، تھوڑی دیر دے بعد کیفیت ٹھیک ہوئی تے مریدہ بھی کیتی حضور اساں دیکھا توڑی اکھا چو خون نکلے وجہ، فرمایا میں اچانک روحانی پرواز کردہ پردہ خدا دے عرش تے پہنچیا تے میں عرش نو جا کے اکھیا کہ الرحمن علی العرش استوا، میں سنیا کہ اللہ عرش تے رہندہ ہی تے ذرا میرا رب تے منو وکھا، تے عرش نے آکھا تو کون ہے؟ میں آکھا میں با یزید بستامی ہاں، تے عرش نے آکھا پھر واپس چلا جا، تینوں تے رب نے ایک واری آکھا میں عرش تے واسنا، منو رب رو 70 واری کہتا میں با یزید دے دل وچ واسنا۔ ایو با یزید بستامی سلطان العارفین، آپ نے کسے پوچھا حضور اے سلطان العارفین ہو ولیاں دے اماموں ساڑھے نقشبندیاں دے عظیم پیشوا، یہ مقام کتھو لے؟ آپ نے فرمایا میں 4.25 سال عمر ہوئی نا، 4 سال 4 مہینے تے 4 دن، آج بھی بزرگان دین تے صوفیاء دے گھران دا معمول ہے جدو بچہ 4 سال 4 مہینے تے 4 دن دا ہوندہ ہے کسی ولی نو کسی عالم نو بلا کے رسم بسم اللہ کروان دے، ان کہتے ہیں رسم بسم اللہ کرانا قرآن شروع کران دے۔ حضرت خواجہ بختیار کاکی بابے فرید دا مرشد، او بولو سبحان اللہ، خواجہ بختیار کاکی 4 سال 4 مہینے 4 دن دے ہوئے نا تے ماں نے حضرت خواجہ حمید نگوری نو بلایا رسم بسم اللہ واسطے، تے حضرت خواجہ حمید نگوری فرماتے نے بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم، حضرت خواجہ بختیار کاکی بسم اللہ پڑھی تے نال 16 سپارے زبانی سنا دیتے۔ خواجہ حمید نگوری فرماتے نے منو بسم اللہ پڑھان لی بلایا جائے تے انہیں تے 16 سپارے حفظ کیتے نے، فرماتے نے پتر منو جو ایڈی دور تو بلایا تے جدے کل 16 پڑھے نہیں باقی بھی پڑھ لینے سن۔ خواجہ بختیار کاکی 4.25 سال عمر تے کہنے لگے استاد جی میں کسے کلو نہیں پڑھیا، تے فرماتے نو حفظ کی میں ہوئے؟ عرض کی تھی حضور جس دن دا ماں دے شکم میں چاہیا نا ماں نو 16 سپارے حفظ نے، ماں ہر ویلے 16 پڑھ دی رہن دی، سن سن کے ماں دے پیٹ چی حفظ ہو گئے سال۔ کیسے ہو میرا بتا ٹھیک ہو؟ ماشاءاللہ ماشاءاللہ جی ماشاءاللہ، واہ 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 جی واہ، انہیں تے میرے والد صاحب نے بھی یاد رکھے ماشاءاللہ جی ماشاءاللہ۔ اچھا اچھا سبحان اللہ بولو واپس چلیے بھائی۔ حضرت خواجہ با یزید بستامی فرماتے نے 4.25 سال عمر ہوئی تے ماں میں نو قاری صاحب کو چھڑ آئی تے ماں نے آکھیا قاری صاحب میرے با یزید نو قرآن پڑھاؤ۔ ماما دی عادت ہوندی ہے بچے جدو قرآن پاک پڑھ کے اون مدرسے تو اون سکول تو اون کالج تو اون ٹویشن پڑھ کے اون تے ماما پوچھ دیا جو میرا پتر کی پڑھ کے آیا ہے؟ ماں نے روز پوچھنا میرا با یزید آج کی پڑھ کے آپ نے سبق سنانا تے ماں نے خوش ہونا۔ ایک دن بڑے پریشان آئے تے ماں جی نے بٹھا کے پوچھا آج کیوں پریشان ہو کی پڑھ آئے؟ عرض کہتی امی جی آج قاری صاحب نے ایک آیت پڑھائی وہ پڑھ کے پریشان ہے۔
تے ماں جی فرما دیا تو نکھا جا بچہ ہے تینوں کیوں پریشانی ایک کیڑی آیت ہے جنہیں تینوں نکھے جنہوں پریشان کر دیتا ہے عرض کی تھی اماں جی آج قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی ہے اللہ فرماندہ انشکر لی والی والدیک اللہ فرماندہ میرا بھی شکر ادا کرتے ماں پیاں دا بھی کر تے ماں کہندی تو کیوں پریشان ہے تے عرض کی تھی امی جی میں چھوٹا جا بچہ میرے کو دو کام نہیں ہونے یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو ہائے ہائے پتہ چلیا سالوی صاحب وہ صرف پڑھ دے نہیں سن اور نال نال عمل بھی کر دے سن آکھے اماں جی پڑھ تے لیا ہن عمل کرنا ہے تے دو کام نہیں ہونے یا اپنا کراؤ تو یا رب دا کراؤ ایک دن حضرت عبداللہ بن مبارک فرماندے نے عید دا دن تے میں گلی چ گزریا تے بچے اخروٹ کھیل رہے اج میں بچے بنٹے کھیل دے نا اخروٹ اس دور بچے اخروٹ کھیل دے تے ایک او بچہ نکر چ لا کے نا گلی چ تے دیوار نہ لگ کے زاروں کی تار رو رہا عید والے دن آپ دے قریب ہے تے فرمایا بیٹا رونا کیوں میں کہندا جی بابا جی میں یتیم ہاں فرمایا بیٹا تیرے کو پیسے نہیں عید دا دن تے تیرا اخروٹ کھیڈن نو جی کردا تینوں آ میں اخروٹ لے کے دیواں تے بچہ حضرت عبداللہ بن مبارک والے بیک کے کہندا ہے بابا جی اسی کو دنیا تے کھیڈن آیا فرما دے نے انہیں ایڈی معرفت دی گل کی تھی کہ میں بچے دے قریب بیٹھ کے ماں کیا پتر کی کرنا ہے کیا لگا تو ہانو نہیں پتا اللہ نے قرآن اچھ فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ اللہ فرما دے میں انسان تے جنات نو پیدا عبادت نہیں کیتا ہے تے اسی کو دنیا تے کھیڈن آیا اسی تے رب راضی کرنا آیا آپ فرماتے ہیں میں چھوٹا جا بچہ دیکھ کے حیران اتنی گہری گل کر کے آپ فرماتے ہیں میں پوچھا بیٹا جی اخروٹ نہیں چاہیے تھے پھر رونا کیوں ہے بچہ کہنے لگا بابا جی آج قرآن دی آیت قاری صاحب نے پڑھائی ہے اس آیت دی وجہ تو رو رہے ہوں کہتے اسی سارا قرآن پڑھ دیئے اثر نہیں ہو رہا کیوں کیونکہ اسی صرف پڑھنے عمل نہیں کر رہے نا فرمایا بیٹو کھڑی آئے تھے جنہیں تمہیں چھوٹے جنہوں پریشان کر دیتا کہنے لگا بابا جی اللہ قرآن اج فرماتا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ بچہ کہنے لگا میں قرآن دیا ایک آیت پڑھی قاری صاحب نے پڑھائی ہے اللہ فرماتا کہ ڈرو سے اگ کھولو جیدہ پالن انسان تے پتھر ہون گے علامہ ملا کاشفی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن حضور سفر تے جا رہے تھے پانی دی لوڑ پہ گئی نبی پاک نے فرمایا صحابہ پانی عرض کی تھی کوئی نہیں فرمایا جاؤ علی او جا کے پہاڑ نو میرا پیغام دے انہوں کہو کہ محمد کہتے ہیں پانی چاہیے پانی دے دے کیونکہ پتھر چو پانی نکل دے نا چشمے نکل دے مولا علی جا کے فرما لگے او میرے نبی فرما رہے نے پانی دے تے پہاڑ چو آواز آئی علی جا کے نبی نو میرے والو سلام کہہ کے عرض کرو یا رسول اللہ پانی تے ہے سی پر جس دن دفتق النار اللتی وقودها الناس والحجارہ والی آیت آئی ہے نا رو رو کہ میرے جو پانی ختم ہو گیا پانی ختم ہو گیا معافی دیا جائے وہ بچہ رو کے کہنے لگا حضور میں آیت پڑھ کے پریشان ہوں کہ قیامت نے مکہ تیرے دوزخ دا بالن نہیں نہ بن جاواں آپ نے فرمایا چھوٹا جے تو بچہ ہے تے تینوں رب نے کیوں دوزخ چ ساڑنا تو کیڑا کوئی گناہ کیتا ہے کہنے لگا بابا جی میرے رون دی ایک اور بھی وجہ نا فرمایا کیڑی کہنے لگا جدو صبح میری امی میں مدرسے بھیج دی ہے نا تے امی میرے واسطے جدو ناشتہ بنا کے تے لکڑیاں لگا دی نا چولہے وچ تے موٹیاں لکڑیاں ماں لگا دی تے اگ لگا دی تے جدو اگ نہیں نہ لگ دی تے امی کی کر دی پھر چھوٹیاں ٹہنیاں لے کے نا پہلے انہاں نو اگ لاندی ہے پہلے چھوٹیاں نو لگ دیئے پھر وڈیاں نو لگ دیئے تے میں رونا جے قیامت نو ابو جال تے فیرون تے نمرود نو اللہ نے وڈے کافرہ نو دوزخ چو سٹے آ تے انہاں نو اگ نہ لگی تے رب کدرے میں نو نکیاں نو نہ سوٹ دے کہ پہلے انہاں نکیاں نو تے پھر انہاں تو وڈیاں نو لگ جے میں تے اس تو پیا رونا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے کتھوں ایڈے کتھوں ایڈے درد لیونی درداں والے یارا دس دکان اساں دے تائیں
تے بنی دلال ہمارا۔ عبداللہ بن مبارک رو پہ تے بچے دے قریب بیٹھ کے فرماتے ہیں وڈا میں نہیں وڈا تے پھر تو ہوئے ہو کٹھوں ایڈے درد لینی ہو درداں والے یارا 10 دکان آسان دے تائیں تے بنی دلال ہمارا۔ خواجہ با یزید فرماتے ہیں او آئے تو نہیں او پھر کدے سنا ضروری نہیں نا او ویکھو برسا میرے والے ویکھن نے اگلے پروگرام والے تانگ ہو رہے نے میں پہنچنا ہے پھر سنا دے آگے آ جڑا میں سنا رہا سچی دوستو یہ نہیں مزیدار آ سنو بھائی۔ خواجہ صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں آئے میں پریشان ہو جا میں تینوں حق معاف کیتا تو انج کر رب راضی کر تے ماں نو خیال آیا میں بھی تے ویکھا بھلا ماما دے بغیر رب من کیویں جاندا ہے۔ خواجہ صاحب فرماتے ہیں میں گھروں نکلیا 30 سال میں جنگلاں چ عبادت کی تھی بڑے بڑے ولیوں دی خدمت کی تھی۔ آپ فرماتے ہیں 30 سالاں دے بعد مینوں خیال آیا میں دیکھا بھلا میں ولایت دے کیڑے مرتبے تے پہنچیا۔ فرماتے ہیں میں اکھ بند کر کے اندر دل چ جھاتی ماری تے اندر خالی جڑے رب نو لبا ٹوریا 30 سالاں چ لبا ہی نہیں اندر خالی۔ سردیاں دی شام دا ویلا فرماتے ہیں خیال آیا با یزید 30 سال چ رب نہیں ملیا تے چل ہن ماں راضی کریے کدھر ماں بھی نہ جاندی رہے۔ انشکر لی تے عمل کر لیا انشکر لی والے والے دیکھ تے عمل کریے دوڑے آ کے دروازہ کھڑکاما لگے تے ماں دی اندر رون دی آواز آئی آپ نے کنڈا نہیں کھڑکایا۔ خواجہ صاحب فرماتے ہیں میں کان لا کے سنیا در ماں سجدے چ پئی روندی ہے تے مارو کے کہہ رہی اللہ 30 سال گزرے میرا باو یزید بھی چھڑ گیا آئی۔ اما نے آکھیا یا اللہ میرے پردیسی دیا خیرہ کرنیاں دی عرض کی دیا اللہ میرے مسافر بچے دی خیرے ہوئے او دی ماں کول کوئی نہیں کہ میں کولی دی اپنے باو یزید خیال رکھ لیں دی کہ ماں نے عرض کی دیا اللہ میرے باو یزید نو کنڈا نہ چھپ جائے میرے پتر نو تتیوہ نہ لگے میرے پردیسی نو کدھر ٹھیڈا نہ لگے عرض کی تھی میری ماں دعا ماں کر دی رو دیا دروازہ کھڑکایا کہ خیال آیا اماں 30 سال ملن نہیں آیا تو آج بھی سجدے جو دعا کری جا رہی آپ نے دروازہ کھڑکایا اماں دی آواز آئی کون ہے رو کے کہنے لگی اماں کنڈا کھول تیرا پردیسی آیا اماں نے دوڑ کے دروازہ کھولے آؤ ادھی رات تک ماں دے پتر گلا کر دے رہے ادھی رات رات ڈل گئی اچانک ماں دی اکھ لگ گئی خواجہ صاحب فرماتے ہیں ماں دی سنی آوازیں آئی بے با یزید پانی پلاؤ فرماتے ہیں میں اٹھ کے دوڑے آؤ شکر ہے جو ماں نو راضی کرتا ویلا آیا فرماتے ہیں میں دیکھا گھڑے جو پانی کوئی نہیں دور جا کے میں کنویں تو پانی لے کے آیا میری ماں ستی میں سرانے لے کے پیالہ کھڑا رہے آؤ ماں فجر ویلے اٹھی اماں بے کے کہنے لگی وے با یزید ستا نہیں عرض کی تھی اماں ستا نہیں کدھر ماں دا بے ادب بنائے ہو جوان اماں نے پانی نہیں پیتا ہاتھ چکے دعا کی تھی اللہ 30 سال تینوں راضی کردہ رہا ہے اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا دینی میرے با یزید نے ولیاں دا امام بنا دے فرماتے ہیں ماں نے اجے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ نے مینوں ولیاں دا امام بنا دیتا کدا پھڑ کے کہنے لگی اماں مینوں معافی دے دے میں بھولے کھیجی رہ گیا جیڑی ولایت جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی او ماں دے قدماں تھلے پئی ہوئی پوچھو با یزید دے کولو کہ میں ماں چولی پر دین دی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دین دی تے فیصلہ بادیو پتہ لگیا پھر مرتبے سارے نو ماں دی دعا نالی ملے پاویں ویسے کرنی ہوئے پاویں بابا فرید ہوئے پاویں غوث پاک پاویں داتا صاحب پاویں امام بخاری ہوئے تے پاویں حضرت خواجگان سلطان العارفین حضرت خواجہ با یزید بستامی ہوئے تے جے سارے نو مرتبے ماں دی دعا